حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام دی مجلس لگی ہوئی ہے وتفقد الطیر فقال ما لی لا ارى الهدهد ام كان من الغائبین۔ اللہ دے پاک پیغمبر سلیمان علیہ السلام نے حاضری لائی ہے، جدہ حاضری لائی ہے تو ہد ہد پرندے نو غائب پاتا ہے، وہ اتنے حاضر کوئی نہیں۔ تفقد الطیر جڑے ویلے گم پاتا ہے تو اللہ دے پاک پیغمبر نے فرمایا ما لی لا ارى الهدهد، کہ ہو گیا مینوں کہ میں ہدہد نو کوئی نہیں پیا ویدا۔ ما لی لا ارى الهدهد، ہدہد مینوں نظر نہیں پیا آندا، کدوں لکیا پیا ہے۔ کیا فرمایا؟ لا ارى الهدهد، ہدہد نو میں نہیں پیا دے دا۔ تے پچھو فرمایا تفقد الطیر، گم پاتا ہے ایک پرندے نو، ہدہد پرندے نو نظر نہیں آندا۔ کہ وجہ ہے؟ میری آنکھاں دے سامنے نظر نہیں پیاندا۔ ما لی لا ارى الهدهد ام كان من الغائبین، اے ہدہد مینوں نظر نہیں آندا پیا یا واقعی غائب ایتھے موجود۔ وہ عقل کر و نا مراد قرآن والے پاسے آ، جڑا عالم الغیب ہوندا ہے اونوں پوچھن دی ضرورت، بولو اونوں پوچھن دی ضرورت۔ وہ انج دیاں گلاں کائی نہیں کردا کہ ما لی لا ارى الهدهد ام كان من الغائبین، مینوں نظر نہیں آندا پیا یا واقعی ہے کوئی نہ۔ جڑا عالم الغیب ہوندا ہے اونوں اس چیز دی ضرورت کائی نہیں ہوندی، جڑا عالم الغیب ہوندا ہے اونوں حاضریاں لاؤن دی ضرورت کائی نہیں ہوندی۔ اے تاں حاضریاں لگدیاں پین جو عالم الغیب جو کوئی نہیں اللہ دے پیغمبر جڑے ویلے گم پاتا ہے تو فرمایا ہے اچھا جے کوئی نہیں تو تینوں آون دیو لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا، سخت قسم دی اینوں سزا دے سا، او لَأَذْبَحَنَّهُ او لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ، اینوں آون تا دیو سخت اینوں سزا دے سا جو بغیر چھٹی دے گیا ہے، اطلاع کوئی نہیں دیتی، دسیا کوئی نہیں، اس واسطے اولا ازبانو او بمانا بل اس مقام دے ہوتے آج آون دے اینو میں ذبح کرنا، کیا مڈھو کو چڑے سا اینو اولا ازبانو اولا یاتینی بسلطان مبین، لیکن آدھار کھاتا نہیں جی او کوئی دلیل معقول کھنایا اولا یاتینی بسلطان، دلیل کوئی سلطانی کھنایا، جے مضبوط کوئی دلیل میرے کول کھنایا تو دی جان خلاصی بھی ہو سکتی ہے۔ انہیں نہیں کوئی میں نظام نہیں، آمن تا دیو اولیات ینی بسلطان مبین، تاں جو پتہ لگا ہے اللہ پاک فرماندے نتیجہ نکلیا ہے کوئی زیادہ لمبی چوڑی دیر تے لمبا چوڑا وقت نہیں گزریا، بلکہ کہ ہویا فَمَّكَثَ غَيْرَ بَعِيدٍ، انہیں تھوڑی جہی دیر گزری ہے تے جناب ہوری آ گئے اڈدا تیا ڈھٹا ہے اسے مجلس دے اندر، فَمَّكَثَ غَيْرَ بَعِيدٍ، تے ڈٹھا ہے ماحول تا سارا میرے خلاف پیا نظر آندا ہے، آندھی ہی اللہ دا قرآن آدھا ہے، وہ بول پی ہے تے اللہ دے پیغمبر دے سامنے آدھا ہے، ایک چھوٹا جیاں پرندہ ہے، اے درخان پکھو چھوٹا جیاں پرندہ ہدہد پرندہ، اے بول پی ہے تے اللہ دے نبی نو آدھا ہے فَقَالَ أَحَطْتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ إِنِّي وَجَدتُّ امْرَأَةً تَمْلِكُهُمْ وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ وَجَدتُّهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ، اللہ دے پاک پیغمبر دے سامنے بول پیا ہے ہدہد پرندہ او درخان پکی بول پیا تے اللہ دے پیغمبر نو آدا ہے اے سلیمان علیہ الصلوۃ والسلام گل لے آئے میں جو انہیں روزی دی تلاش تے اندر
کھاندا پیندا نکلیاں تے نکلدیاں اڑدیاں حداں اکثر پار کر گیاں تے بہت دور نکل گیاں. جڑے ویلے ایہو جہے علاقے دے اندر پجیاں جڑی سلطنت تے علاقہ ایہو جہے جتے حکومت کا ہور دی اتھے چلدی پئی ائی. اچھا جناب جے اتھے میں جڑے ویلے پجاں ادا فقال احط بما لم تحط به میں ایہو جہی چیز دا احاطہ کر کے آیا جتھے تہاڈا احاطہ کوئی نہیں. یعنی مطلب ہے احط بما لم تحط به اے علمت ما لم تعلم به. اے ہدہد پرندہ پیادا ہے وہ نا مراد مشرکات کو اس ہدہد پرندے کو بھی کیا مسئلہ نہیں پیا سمجھ آندا. ایک پکھی تے پرندہ ہو کہ اللہ دے نبی نو پیادا ہے. احط بما لم تحط به اے علمت ما لم تعلم به. ایک ایہو جہی چیز دا علم تے خبر میں تواڈے کول کھن کے آیا جس چیز دا علم تے خبر تواکو کوئی نہیں. ایک ایک ہوا کیا ہے بولو یہ بے ادبی کی ہے. یہ ادب ولی دے بے ادب ہو گئے. تھور لعنت نہ مرادا تو نبی دی بے ادبی کرے تو اللہ پاک دی توہین کرے تے تیری کون عزت کرے. تو خدا دیاں صفتاں مخلوق وچ ونڈے تے تیرے کول پوچھن والا ہی کوئی نہیں. تے جے اسا قرآن پڑھ کے جے جٹاں نوں دسوں او خالق دیاں صفتاں اے ہن تے مخلوق دیاں اے ہن پھر تیرے پیٹ وچ وڈ پندا تے مروڑ پندا ہے. اصل وجہ ہے کہ تو دین دا بھی دشمن ہے, قرآن دا بھی دشمن ہے, محمد پاک دی شریعت دا بھی باغی. کوئی سمجھ آئی کہ نہیں؟ فرمایا فقال احط بما لم تحط به. اگو فوراً گل شروع کر دیتی ہے. آکھن لگا جے تو بے سابئن بے نبئن یقین میں ایہو جہی یقینی خبر گنایا قوم سبا انہاں دی خبر گنایا میں انہاں نوں ڈٹھا ہے وجدتہا وقومہا کیونکہ میں ڈٹھا ہے کہ انہاں دے اوتے حکومت کرن والا مرد کوئی نہیں. انی وجدت امرأۃ تملکہم توجہ ہی وے انہاں دے اوتے حکومت کرن والی کون ہے بولو. عورت ایک حکومت کر رہی ہے مرد کوئی نہیں انہاں دے اوتے حکومت کرن والا. سب تو وڈی کمزوری تو انہاں دی ہے میں پاتی ہے کہ مرد سارے تلے کھلوتن تے حکومت دی کرسی دے اوتے عورت چڑھی بیٹھی ہے. انی وجدت امرأۃ تملکہم مگر گل اے ضرور ہے کہ اللہ نے انہوں ہر چیز دی حکومت دی ضرورت دی دیتی ہوئی ہے. وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ. تے او دا عرش بھی بہت وڈا قیمتی ہے بیا. میں انہاں نوں پاتا ہے اس ملکہ انہاں دے اوتے حکومت کرن والی جڑی وجدتہا وقومہا اونوں وہی تے او دی قوم نوں پاتا ہے جو کہ کر دے ہیں یسجدون للشمس من دون اللہ. او اللہ دے علاوہ غیر نو سورج نو پوج دے او دی عبادت کر دیں خدا دی عبادت. ہاں میں انہاں نوں پاتا ہے ایک تو انہاں دی حکومت ہی ہو جائیں تے دعا گل ہے جو شرک کر رہی ہیں انہاں نوں خالق دے صفتاں دا پتہ کوئی نہیں ہے. مخلوق تے خالق دیاں صفتاں نوں ملائی کھلوتے آئیں تے تواڈے اوتے وی اج حکومت کرن والی کون ہے؟ کون کے دی حکومت ہے؟ عورت دی حکومت ہے. تے والے شرک بھی انجے ہے کہ کوئی نہ مگر فرق وتے آئے اس عورت نوں اللہ نے دانائی بھی اتنا دیتی کہ جیدہ کوئی حد بننا بڑی دانا عورت وت اللہ نے علم بھی دیتا حلم بھی دیتا تے وت اللہ نے ایمان بھی دیتا کہ کوئی. ہاں تے اے تیرے میرے ملک دا حال ویکھ لائے تو گل دا اختصار ہے واقعہ سارا بیان کرنا مقصود کوئی نہیں ہے. مقصد یہ ہے کہ ایک پکھی پرندہ ہے درخان پکھی ہے ہد پرندہ ہے اللہ دے پیغمبر نو آدا ہے
میں جڑی چیز دا مشاہدہ کر رہا تو کو دا پتہ کوئی نہیں. کیوں اس واسطے ہو سکیا ہے کیونکہ وہ شاگرد جو ہے حضرت سلیمان علیہ السلام دا وہ پڑھیا ہویا جو انہیں ہاں کہ جڑا اللہ دا نبی ہوندا ہے وہ جدہ تو نہیں کہیں شاید نو ویکھے کوئی نہ انہوں پتہ لگ سکدا کوئی نہیں ہے. تے میں تو علاقہ ویکھ کے آیا تے اللہ دے پاک پیغمبر نے سلیمان علیہ السلام نے تو علاقہ ڈٹھا نہیں انہوں دا پتہ کہیں نہیں. اس وجہ واسطے آ کے تا اللہ دے پیغمبر دے سامنے آدھا ہے احط بما لم تحط به وجئتک من سبأ بنبأ یقین انی وجدت امرأة تملکهم وأوتیت من کل شیء ولا عرش عظیم. وقت کمال تا ویکھ لو جدوں ساریاں دلیلاں دتیاں آ کے اللہ دے پاک پیغمبر نوں. اللہ دے پاک پیغمبر سلیمان علیہ السلام نے فرمایا چنگا ٹھیک ہے تو جڑیاں دلیلاں دیندا پیاں ہے انہیں فوراً تیری گل نوں اساں منیندے کوئی نہیں. اساں ویدیا ہے کہ تو سچا ہے کہ کوئی نہ لہذا گل کھل سی تے تاں تیرا عذر معقول بنوا جانا ہے. ایک خط گھن ون انہاں دے کول وہ واقعہ کو لمبا ہے مگر گل مقصودی میں کرن لگا. اللہ دا نبی سلیمان علیہ السلام اللہ نے حکومت اتنا دیتی بادشاہت اتنا دیتی مقام اتنا دیتا ہے جو تخت ہوا دے اندر اڑدا ہے کہ کوئی جن بھی تھر تھر کمبدے پین پکھی تے پرندیاں دیاں بولیاں سمجھدا ہے کیڑیاں تے چونٹیاں دیاں گلاں بھی اللہ پاک سنیندا ہے. اے سارا کچھ اللہ پاک نے دیتا ہوا ہے مگر جتھے غیب تے پردہ آ گیا ہے اتھے سلیمان پیغمبر نو پتہ کوئی نہیں. تے جڑا کہ جو من مٹی دے تلے پیا پیر سندا تے جاندا ہے انہوں پتہ تے عالم الغیب ہے. اللہ دا نبی عالم الغیب ہے. موت تو بعد اللہ دی صفت مخلوق جو منی کے کوئی نہ منی تا مشرک بنیا کے کوئی نہ بن گیا مشرک. تے جڑ ویلے مشرک بن گیا ہے ہن اس مشرک نو جڑا امام بناوے اے کون بنسی؟ ایو جے مشرک دے پیچھے جڑا نمازاں پڑھے اینو امام بناوے او دے پیچھے جمعہ دیاں نمازاں پڑھے او دے پیچھے او دی امامت تے اقتدا دے اندر پیچھے کھلو کے آکھے جو پیچھے اس امام دے اللہ اے کون بنسی؟ اے تو فیصلہ نال کرو اگلی گل تو سمجھ آ گئی. اے بھی تا نال مسئلہ سمجھو لہذا جے موحد بننا ہے تا کھرے موحد بن ونجو. اے دو رنگیاں نہیں چل دیاں دو بیڑیاں دے اتے لتا رکھی ودا رہا ہے تے کئی شو دے تائیو جے دو کیا اترا ہے چار بیڑیاں تے پتہ نہیں کیویں لتا رکھی ودن. وہ کوئی یہ جے ہوندے نا ہر دیکھ دا چمچا بنان دا انہاں نوں شوق ہوندا ہے. اللہ ہی ہوڑیاں نوں ہدایت دے وے قرآن والے پاسے آون جدا اس ہکے نوں مل جاتے ماوا من کی تھئی چھڈ دے ساری کائنات نوں ڈٹ ونی سے مسئلے دے اوتے قرآن و حدیث دے اوتے ڈٹ ونجنا تیرا کم ہے. تیری عزت تے تیرے ایمان تے تیری چار دیواری دی حفاظت کرنا میرے اللہ دا کام ہے. اللہ صحیح عمل دی توفیق دے. واخر دعوانا الحمدللہ رب العالمین.